میں تینوں اٹھاؤں گا۔ تینوں اٹھاؤں گا۔ بسم اللہ جناب، پروانہ صاحب۔ سارے دوستاں دیاں بڑیاں محبتاں، عبدالرحمن ساجد بھائی دی خصوصی شفقت، تساں بھراواں دا پیار۔ میں انہیں حاضری واسطے اک دو دوہڑے۔ ہاں جی، بھائی صاحب، شام عمر صاحب۔ شام ہو گئی۔ میں اپنے بھرا جعفر انجم جٹیانہ صاحب، انہاں دے دلاں دی ترجمانی کردے ہوئے اک دوہڑا کہ الطاف، اسیں ہاں سوداگر سونے دے، ساڈا اج تائیں مول نہ ہٹیا۔ واہ، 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 واہ۔ جی عمر صاحب۔ واہ، واہ۔ اسیں ہاں سوداگر سونے دے، ساڈا اج تائیں مول نہ ہٹیا۔ واہ۔ بے قدری ہوئی اے ہیریاں دی، پر کچ دا بھا نہیں گھٹیا۔ واہ، واہ۔ بے قدری ہوئی اے ہیریاں دی، پر کچ دا بھا نہیں گھٹیا۔ ہر مجمعے باز دے دیں پرتے۔ ہاں، ہاں، جیو۔ ہر مجمعے باز دے دیں پرتے، کسے ہنر دا مل نہیں وٹیا۔ الطاف زبان درازی دا، اتھے لوگ پئے کھاندے کھٹیا۔ واہ، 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 واہ۔ زبان درازی۔ تاڑیاں یار۔ بہت اچھے، مہر صاحب، زندہ باد۔ کھٹیا۔ بہت اچھے۔ بھاویں خالق جھون کے لد چھڈیا اے۔ واہ۔ بھائی کیا؟ واہ، واہ۔ بھاویں خالق جھون کے بھاویں خالق جھون کے لد چھڈیا اے، ساڈے مڑ وی نرم مزاج ہن۔ واہ، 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 بہت اچھے۔ بھاویں خالق جھون کے لد چھڈیا اے، واہ۔ ساڈے مڑ وی نرم مزاج ہن۔ واہ۔ اساں سکھیا اے ادب بزرگاں توں، ساڈے مرشد ریاض تے تاج۔ جی عمر صاحب جی۔ اساں سکھیا اے ادب بزرگاں توں، واہ۔ ساڈے مرشد ریاض تے تاج ہن۔ الطاف ادب دی نگری دے اتھے ہور بڑے مہاراج ہن۔ ہاں۔ پر اجن وی ملخ دے ذہناں تے ساڈی سوچ نفیس دے راج ہن۔ جی، جی، جی۔ بڑی کیا بات ہے۔ مہربانی۔ اساں سکھیا ادب بزرگاں توں۔ ہاں۔ جی۔ دوبارہ دوہڑا۔ کہ بھاویں خالق جھون کے لد چھڈیا اے، واہ۔ ساڈے مڑ وی نرم مزاج ہن۔ واہ۔ اساں سکھیا اے ادب بزرگاں توں، ساڈے مرشد ریاض تے تاج ہن۔ الطاف ادب دی نگری دے اتھے ہور بڑے مہاراج ہن۔ پر اجن وی ملخ دے ذہناں تے ساڈی سوچ نفیس دے راج۔ جی عمر صاحب، جی۔ آکھنا تاں میں ساری نوجوان نسل دے جیہڑے نمائندہ شاعر ہن، جیہڑے میری ماں بولی دا مستقبل ہن، ساریاں نوں آکھنا چاہندا ہوں، پر ڈھیر مڑ کلام چاڑھ کے تے چلے گئے ہن۔ میں ہن چونکہ اس مجمع چ میرے نویں نسل چوں دو ہی رشتہ دار ہن، ابو ذر تے عمار، انہاں دی واسطے اک شعر پڑھساں کہ اینوں لہو دیاں واریاں لگدیاں نیں، کجھ سوچ کے ادب دی واہی کر۔ جی، عمار صاحب جی، زندہ باد۔ کیا بات۔ واہ، واہ، واہ۔ عمار صاحب، زندہ باد، زندہ باد۔ لاجواب۔ تاڑیاں یار۔ جی، بڑی۔ بہوں دیاں واریاں لگدیاں نیں۔ کجھ سوچ کے ادب دی واہی کر۔ اینوں لہو دیاں واریاں لگدیاں نیں۔ کجھ سوچ کے ادب دی واہی کر۔ الطاف عمارت مصرعیاں دی کئی وار اسار کے ڈھاہی۔ کیا سبق ہے، کیا سبق ہے۔ واہ، واہ، واہ۔ الطاف عمارت مصرعیاں دی کئی وار اسار کے ڈھاہی۔ ہائے، ہائے۔ عمارت مصرعیاں دی کئی وار اسار کے ڈھاہی کر۔ تے جیہڑے ہنر جناب دا ناں کڈھیا ہے، ایہدے نال نہ لاپرواہی کر۔ جیہڑے ہنر جناب دا ناں کڈھیا ہے، ایہدے نال نہ لاپرواہی کر۔ ہر سطر اچ روح دا رزق ہووے، کائی سطر نہ مگروں لاہی۔ ہر سطر اچ روح دا رزق ہووے، کائی سطر دوبارہ، دوبارہ۔ کیا سبق ہے یار، کیا سبق ہے یار۔ واہ، کیا سبق ہے یار۔ اینوں لہو دیاں واریاں لگدیاں نیں۔ واہ، واہ۔ کجھ سوچ کے ادب دی واہی کر۔ بہت اچھے۔ یار۔ الطاف عمارت مصرعیاں دی کئی وار اسار کے ڈھاہی۔ بہت اچھے۔ تے جیہڑے ہنر جناب دا ناں کڈھیا اے، ایہدے نال نہ بے پرواہی کر۔ بہت اچھے، واہ واہ۔ ہر سطر اچ روح دا رزق ہووے، کائی سطر نہ مگروں لاہی۔ بڑا سبق ہے۔ واہ واہ۔ یار۔ واہ واہ۔ کیا کمال۔ بندے اپنے آپ اچ نہیں راہندے۔ واہ واہ۔ ہووے بخت تے نال جوانی۔ واہ واہ۔ بندے اپنے آپ اچ نہیں راہندے، ہووے بخت تے نال جوانی۔ واہ۔ اڑ پھس دے شوق وی رکھدی اے خود سر ہمتال جوانی۔ اڑ پھس دے شوق وی رکھدی اے خود سر ہمتال جوانی۔ واہ۔ ایہدے مان الطاف نہ کیتے کر۔ واہ واہ۔ ایڈی نونہہ لجپال جوانی۔ پچھاں ہٹ کے سجناں نال منی، نہ ضد اچ گال جوانی۔ پچھاں ہٹ کے سجناں نال منی، نہ ضد اچ گال۔ نہیں۔ اج دوہڑے نویں سندے، میں فرمائش نہ کرے۔ میں کوئی نہیں، ہور میرے کول کوئی نہیں۔ نواں دوہڑا۔ میں کوئی نہیں۔ نہیں، کوئی نہیں۔ اوہ کوئی نہیں، مینوں یاد کوئی نہیں۔ بکواس اونج کر چھڈ۔ ہاں۔ صاحب بکواس کیتی سن نہیں۔ ہاں۔ ہور جی، شعر اک آئی بس۔ ہاں، اک دوہڑا ہے کہ ساڈی ہک ملاقات دی عرضی نوں ہن کر گئے رد پردیسی۔ رد پردیسی۔ ساڈی ہک ملاقات دی عرضی نوں ہن کر گئے رد پردیسی۔ الطاف اساڈیاں صبراں دی پئے ویہدن حد پردیسی۔ میرے دیس تے آ کے لاپرواہ نہیں ٹکرے جد پردیسی۔ واہ واہ۔ جداں ہٹ گئے پار سمندراں توں کدے سندن سد پردیسی۔ واہ واہ۔ جداں ہٹ گئے پار سمندراں توں کدے سندن سد۔ کوئی کڈھیا راہ ملاقاتاں دا، ساڈا صبر بڑا محدود ای۔ اسی کوئی نوں رہے ازمائشاں جوگے، ساڈا ہن کمزور وجود ای۔ الطاف دی منت تے غور کریں، جے سینے چ دل موجود ای۔ سروں لاہ دیدار دے قرضے نوں پیا روز دا لگدا سود ای۔ بڑیاں محبتاں۔ نہیں، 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 نہیں۔ ساڈی نگہ نال توں پار۔ ہاں۔ میرے نکے بھرا انجم وڑائچ صاحب دا حکم آ گیا کہ ساڈی ڈھل گئی عمر تاں شینہہ بنیا۔ واہ، واہ۔ میری جوہ دیا نویاں سائیاں۔ واہ۔ ساڈی ڈھل گئی عمر تاں شینہہ بنیا ایں، میری جوہ دیا نویاں سائیاں۔ میری دیگر نال دوپہر تیرے ودے کردن بے تکی۔ کیا مصرع یار۔ میری دیگر نال دوپہر تیرے ودے کردن بے تکیائیاں۔ توں قدر الطاف دا کی جانے، تیرے ہوئیاں مگر خدائیاں۔ او سانوں جیندیاں گین اچ رکھیا کر، پچھے یار کریں دل آئیاں۔ بڑی محبت، بڑی محبت۔